كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. اللهم إني أسألك يا الله بأنك الواحد الأحد الصمد الذي لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. وقال الله تبارك وتعالى إنما ذلكم الشيطان يخوف أولياءه فلا تخافوهم وخافوني إن كنتم مؤمنين. سو رب دی نبیاں دا سردار بڑا سوہنا. سو رب دی نبیاں دا اوے سردار بڑا سوہنا. رب خود پہ کہندا اے میرا یار بڑا سوہنا. سب رستے مدینے دے ایک دوجے تو سونے نے. جیڑا روزے نو جاندا اے او بازار بڑا سوہنا. دنیا دے سفراں تو اوے بندہ تھک بھی تے جاندا اے. دنیا دے سفراں تو بندہ تھک بھی تے جاندا اے. پر سفر مدینے دا ہر وار بڑا سوہنا. سو رب دیو نبیاں دا سردار بڑا سوہنا. جس دی زلف دا ذکر لوگوں قرآن چ آیا ہے. اس سوہنے راہبر دا رخسار بڑا سوہنا. سو رب دیو نبیاں دا سردار بڑا سوہنا. کدی روندا سی غاراں دے وچ بہ کے کدی روندا سی یاراں وچ بہ کے. کدی روندا سی غاراں وچ بہ کے کدی روندا سی یاراں وچ بہ کے. اس امت دا ہادی اے غم خار بڑا سوہنا. اس امت دا ہادی اے غم خار بڑا سوہنا. حلیمہ نے جد سوہنے نو ڈاچی تے بٹھایا سی. دائیاں ساریاں کہندیاں سن اے ساوار بڑا سوہنا. حلیمہ نے جد سوہنے نو ڈاچی تے بٹھایا سی. دائیاں ساریاں کہندیاں سی اے ساوار بڑا سوہنا. سب یار پیغمبر دے ایک دوجے تو سوہنے نے.
پر صدیق اکبر یارے غار بڑا سوہنا سو رب دیو نبیاں دا سردار بڑا سوہنا رب خود پہ اگیندا اے لوگو میرا یار بڑا سوہنا۔ ہر قسم دی حمد و ثنا کبریائی بڑائی سب اللہ حکم الحاکمین اللہ رب رحمان دی ذات واسطے خاص جس اللہ حکم الحاکمین نے توانوں اور مینوں اس خطبہ جمعۃ المبارک دے اندر آن دا موقع نصیب فرمایا۔ میں دعا گو ہاں اللہ رب العالمین ساڈا چل کر کے آنا یہ خطبہ جمعۃ المبارک سننا سنانا اللہ اپنی بارگاہ اندر قبول و منظور فرمائے۔ خوش نصیب نے وہ لوگ جنہ لوگاں نو اللہ دے گھر دے اندر آنا نصیب ہو جائے، اور بدبخت انسان او نے کہ نماز دا وقت ہونے دے باوجود بھی اللہ ایسے لوگاں نو مسیتے نہیں بڑھن دیندا۔ ایک خاص رب دی عطا ہے، ورنہ ایک بندہ مسجد دے نال بھی بیٹھا ہے نا، اذان ہوئے گی اٹھ کر کے چلا جائے گا، کیوں؟ اس بندے نو اللہ دی توفیق نہیں ہے۔ اور جڑا مسجد دے اندر آ گیا واللہ یہ بڑا خوش نصیب انسان ہے، بھاگاں والا قسمت والا انسان ہے جنہوں اللہ رب العالمین مسجد دے اندر آن دا موقع نصیب فرما دین۔ اور یہ اسی صرف ایویں نہیں آ جاندے آ کر کے بیٹھ کے جمعہ پڑھ کے بس چلے گئے، نہیں۔ پیغمبر علیہ السلام نے فرمایا جڑا جمعے واسطے آندا ہے اپنی دکان نو بند کیتا، اپنے کاروبار نو بند کیتا، اپنے سارے معاملات نو بند کر کے اے وضو کر کے پھر مسیتے ٹر پیندا ہے۔ آپ علیہ السلام نے فرمایا اللہ رب العالمین اینو بدلہ پتہ کی دیندے نے؟ فرمایا اے دے ہر قدم دے بدلے اللہ اے دے سال دے گناہاں نو معاف فرما چھڑ دے نے، اور ہر دوسرے قدم دے بدلے اللہ پورے نفلی روزیاں دا ثواب، پورے سال دے روزیاں دا ثواب اس بندے دے کھاتے اندر پا چھڑ دے۔ تے جیڑا بندہ 100 قدم چل کر کے آ جائے تے اج کل زندگیاں اینیاں نہیں نے، اے 60 سال ہے 70 سال ہے، بس اے معمولی زندگیاں نے۔ تے جیڑا بندہ 100 قدم چل کر کے آ جائے واللہ کیڈا خوش قسمت انسان ہے۔ او یار پوری صدی دے گناہ معاف ہو جان، نفلی روزیاں دا ثواب مل جائے تے اے دے تو بڑھ کر کے ہور کو خوش نصیبے دی بات نہیں ہو سکتی۔ تو کوشش کریا کرو جدو جمعے دی پہلی اذان ہو جائے، اللہ نے قرآن دے اندر فرمایا یا ایھا الذین آمنوا اذا نودی للصلاۃ من یوم الجمعہ، فرمایا لوگو جدو جمعے دی اذان ہو جائے نا، جمعے بعد دی نماز واسطے پکاریا جائے، فرمایا اپنے معاملات نو بند کر دیو، کاروبار نو بند کر دیو، اے ساریاں چیزاں نو ٹھپ کر کے ایک صرف جمعے واسطے آ جاؤ، جمعے دے اندر آ کر کے حاضری لگوا لو، اور پہلے وقت دے اندر آن والا میرے پیغمبر علیہ السلام نے فرمایا جیڑا پہلے وقت دے اندر آندا ہے نا، اللہ اس بندے نو اونٹ دی قربانی جتنا ثواب عطا کر چھڑ دیں، اور اس تو بعد جیڑا سٹیپ بائی سٹیپ آندا رہا او دے مطابق اللہ اس بندے نو ثواب عطا کر دیں گے۔ اور جدوں امام خطبہ دین واسطے ممبر دے اوتے بیٹھ جاندا ہے، فرشتے اپنا رجسٹر بند کر کے پھر وہ فرشتے امام دا خطبہ سنن لگ جاندے نے، اور انسان مندا ہی نہیں ہے۔ وہ جس امام دا خطبہ، جس امام دا بیان اللہ دے نوری فرشتے سنن ہیں، وہ بیان کوئی عام بیان نہیں ہو سکتا، لیکن اسی سانو کاروبار دی فکر ہوندی ہے، اپنے معاملات دی فکر ہوندی ہے۔ دعا ہے اللہ سانو صحیح معنی اندر اللہ عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ بھائیو اے زندگی عارضی ہے، اس زندگی اندر اللہ رب العالمین نو راضی کر لو، واللہ بہت خوش قسمت انسان ہے جس نو اللہ لمبیاں عمرہ عطا کر دین، اور اس لمبی عمر اندر پھر اللہ دا ذکر کرے، رب دی عبادت کرے، اپنی زندگی نو اللہ دی عبادت دے اندر گزارے۔ اے خوش قسمت انسان ہے، بدبخت انسان ہو ہے جنوں عمر لمبی دے دیتی جائے اور او دے اعمال اندر کچھ بھی نہ ہوئے، انہوں عمل کرنے دا موقع ہی نہ ملے۔ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دا فرمان سننا، پیغمبر علیہ السلام نے فرمایا
فرمایا قیامت دے قریب یمن والوں ایک ہوا چلے گی، یمن دے اندروں ایسی ہوا چلے گی، وہ ہوا ریشم دی طرح ملائم ہوئے گی، بالکل نرم ہوئے گی، بڑی سونی سنکھی ہوا چلے گی۔ جس وقت وہ ہوا چلے گی اس ہوا دے اندر اللہ اللہ کرن والے، اللہ نو یاد کرن والے مسلمان، مواحد مسلمان، عقیدے والے مسلمان، اچھے عقیدے والے مسلمان، فرمایا جدوں ہوا چلے گی اس ہوا دے اندر وہ سارے مسلمان فوت ہو جان گے، انہاں نو ساریاں نو موت آ جائے گی، اس ہوا اندر سارے مر جان گے۔ میرے پیغمبر علیہ السلام نے فرمایا کسی دے دل اندر اگر رائی دے دانے دے برابر بھی ایمان ہوئے گا اس بندے نو بھی موت آ جائے گی۔ رائی دے دانا کنہ کو دانا ہوندا ہے، بالکل چھوٹا جہا دانا، اس دانے دے برابر فرمایا ایمان ہوئے گا۔ فرمایا جدوں او دے اندر انہاں کو ایمان ہوئے گا فرمایا انہوں بھی موت آ جائے گی، انہوں موت آ جائے گی، مر مٹ جان گے۔ اس بعد میرے پیغمبر علیہ السلام نے فرمایا کافر لوگ اس دنیا دے اندر رہ جان گے، اے زمیناں دا پھٹ جانا، ادھروں جناب یمن والوں شام والوں اے اگ آنا، اے دھوئیں آنے، زمین دا پھٹنا، زمین دے اتے زلزلے آنے، اے آسمان دا گر جانا، اے پہاڑ ریزہ ریزہ ہو جانے، اے تے جناب ایسے طرح دے کرتب، ایسے طرح دے انجام انہاں کافرانو دکھائے جان گے۔ او جڑی سور دے اندر پھونک مارے گا فرشتہ، او بھی انہاں کافران واسطے ڈرونی آواز ہوئے گی۔ اللہ اپنے مومن بندیاں نو، اللہ اپنے بندیاں نو پہلے موت دے دیں گے۔ اس واسطے پیغمبر علیہ السلام نے دوسری حدیث دے اندر فرمایا کہ نہ دے لوگو اس وقت تو آن تو پہلے اللہ نو راضی کر لو، اس وقت تو آن تو پہلے اللہ دے کولوں اپنے گناہاں نو معاف فرما لو، گناہاں دیاں معافیاں منگ لو۔ کیڑا وقت ہے؟ میرے پیغمبر علیہ السلام نے فرمایا لوگ اندر ایک ایسا وقت آ جائے گا، لوگ صبح نو مسلمان ہون گے، شام نو کافر ہو جان گے، شام نو مسلمان ہون گے، صبح نو کافر ہو جان گے۔ فرمایا لوگاں تے ایسا زمانہ آ جائے گا، ایسے حالات آ جان گے، اس وقت تو پہلے ایمان نو پکا کر لو، ایمان نو مضبوط کر لو، تاکہ انہاں دناں دے اندر تسی ڈگمگا نہ جایا جے، تسی ڈر نہ جایا جے، اپنے ایمان تو بے ایمان نہ ہو جایا جے، ایمان دے اتے ڈٹ کر کے رہیا جے۔ جڑا ایمان دے اتے ڈٹ جائے گا وہ بندہ کامیاب و کامران ہو جائے گا۔ فرمایا فقد فازا فوزا عظیما، او بندے کامیاب ہو جان گے۔ اتنے لوگوں نو شیطان آ کر کے بہکائے گا، صبح دا وقت ہوندہ نا شیطان آ جاندہ ہے، ادھر اذان ہو رہی ہے، مؤذن پکاری جا رہے ہیں الصلاۃ خیر من النوم، وہی اٹھ کر کے نماز پڑھ لو۔ ادھر شیطان آیا اینو تھپکیاں دے کر کے سلا رہے، سو جا، ہجے بڑا وقت ہے، اٹھ کر کے پھر نماز پڑھ لیں، ہجے تے بڑا وقت ہے، ہجے تے سورج نہیں چڑھیا، اے اینو سلا دیندا ہے، اے دی من لیندا ہے، اینو راضی کر کے اینو دنیا دے اندر اس شیطان نو ہی راضی کردا رہا۔ لیکن کہنا دے لوگو جڑے شیطان نو راضی کرن والے ہون گے، جڑے شیطان دے پیروکار ہون گے، او کل قیامت والے دن شیطان دی صف دے اندر کھڑے ہون گے، گنہگاراں دی صف دے اندر کھڑے ہون گے۔ لیکن جنہاں نے رحمان نو راضی کر لیا، رحمان نو راضی کرن والے، فرمایا اللہ رب العالمین انہاں لوگاں نو قیامت والے دن شہداء دی صف دے اندر کھڑے کرن گے، انبیاء دی صف دے اندر کھڑے کرن گے، دینداراں دی صف دے اندر کھڑے کرن گے۔ اے وہ لوگ ہون گے جنہاں دے ایمان مضبوط ہون گے، جنہاں دے ایمان پختہ ہون گے۔ ایمان نو پختہ بناؤ، ایمان نو مضبوط بناؤ، جدو تیرا ایمان مضبوط ہو جائے گا، اگر قدم غلط چلے گا اس وقت تیرے دل دے اندر کھٹکا بجے گا، نہیں ادھر نہیں چلنا، سیدھے راستے دے اوتے چلنا ہے۔ اے ایمان ایسی چیز ہے بندے دے دل اندر اسے وقت کھٹکا پیدا ہو جاندہ ہے۔ پیغمبر علیہ السلام نے فرمایا جدو تانوں اے نہ پتہ چلے میں چوری کراں تے چوری کرن دا پتہ کس طرح چلے گا، میں کسی دی امانت اندر خیانت کراں اس چوری دا پتہ کس طرح چلے گا، اس کارنامے دا پتہ کس طرح چلے گا۔ میرے پیغمبر علیہ السلام نے فرمایا جدو دل دے اندر کھٹکا بجے میں
ایک کم کر رہا اینو لوگ دیکھ لین گے، جدو لوگ دیکھن گے تے مینوں کی کہن گے؟ لوگ مینوں گندا کرن گے، لوگ مینوں چور کہن گے۔ فرمایا جدو تواڈے دل اندر ایک کھٹکا وج جائے پھر تسی سمجھا جے اسی رب دی نافرمانی کر رہے ہیں، پیغمبر علیہ السلام دی نافرمانی کر رہے ہیں۔ اپنا دنیا دے اندر اگر بندہ اپنا محاسبہ کرے، اس دنیا دے اندر بندہ اپنا محاسبہ کر سکتا ہے، لیکن کرن والا کون ہوئے؟ اسی تے جناب سب کچھ تھلے رکھ کر کے اتے چلی جا رہے ہیں۔ نانا کے نادے لوگو، اللہ رب العالمین نے قرآن مجید دے اندر اعلان فرمایا انما ذالکم الشیطان یخفف اولیاءہ فلا تخافوہم۔ اللہ رب العالمین فرماندے نے اوے کہنا دے لوگو، اے جڑے تواڈے شیطان دوست نے تانوں جناب نمازاں تو غافل کرا دین والے، تواڈی زندگی دے اندر نیک اعمال تو تانوں باغی کرا دین والے، فرمائے تواڈے دوست تے نہیں نے، انہاں دے کولوں نہ ڈریا جے۔ اللہ رب العالمین فرماندے نے فلا تخافوہم، انہاں دے کولوں نہیں ڈرنا، وخافونی ان کنتم مؤمنین، فرمایا میرے کولوں ڈرو اگر تسی مومن ہو، ایماندار ہو، پھر میں رب دے کولوں ڈرو اگر تسی ایمان والے ہو، پھر میں رب دے کولوں ڈرن والے بن جاؤ۔ آؤ کہ نہ دے لوگو ایک اللہ دا ڈر اپنے دل دے اندر لے کر کے آ جا۔ اللہ دی قسم دنیا ٹل لگا لے تیرا وال بھی ونگا نہیں کر سکے گی۔ ایک رب دے نال اپنا رابطہ مضبوط کر لو، ایک رب دے نال اپنا رابطہ مضبوط کرن دے نال اللہ تیری زندگی دے اللہ کو جناب دکھاں نو دور فرما دین گے، اللہ پریشانیاں نو دور فرما دین گے۔ اس واسطے اللہ رب العالمین دے نال اپنا رابطہ بنایا کر، اپنا رابطہ اللہ رب العالمین دے نال بنایا کر کہ اللہ اللہ کریے تے تاں گل بن دیئے، کلمہ حق دا پڑھیے تے تاں گل بن دیئے، اللہ اللہ کریے تے تاں گل بن دیئے، کلمہ حق دا پڑھیے تے تاں گل بن دیئے، مشکل ساریاں اللہ ہی حل کردہ، اللہ سب دیاں خالی جھولیاں خود بھردہ، مشکل ساریاں اللہ ہی حل کردہ، اللہ سب دیاں خالی جھولیاں خود بھردہ، سر سجدے وچ دریے تاں گل بننی ہے، اللہ اللہ کریے تے تاں گل بن دیئے، انہوں چھڑ کے در در دھکے کھانے تو اے دے تو جھوٹے کرنا باز نہ آنے تو، انہوں چھڑ کے در در دھکے کھانے تو اے تو جھوٹے وعدے کرنو باز نہ آنے تو، سیدھا رستہ پھڑیے تے تاں گل بننی ہے، اللہ اللہ کریے تے تاں گل بننی ہے، رب دا ہو کے غیر دی تسبیح پڑھنے کیوں، اوے رب دا ہو کے غیر دی تسبیح پڑھنے کیوں، کانو بھیڑیا شرک دی پہاڑی چڑھنا کیوں، مالک دا دم بھریے تے تاں گل بننی ہے، اللہ اللہ کریے تے تاں گل بننی ہے، ساڈا مرشد آلہ کملی والا ہے، سارے جگ تو جدا رتبہ آلہ ہے، ساڈا مرشد آلہ کملی والا ہے، سارے جگ تو جدا رتبہ آلہ ہے، دامن اس دا پھڑیے تے تاں گل بننی ہے، اللہ اللہ کریے تے تاں گل بننی ہے۔ جدو اللہ دے نال اپنا رابطہ مضبوط کر لے گا بندہ، اللہ دے نال اپنا رابطہ مضبوط کرنے والا، فرمایا دنیا اندر اس بندے نو دنیا دے اندر اس بندے دا کوئی وال بھی بنگا نہیں کر سکے گا، ایک رب دے نال اپنا رابطہ مضبوط کرنا ہوئے گا۔ اس واسطے اللہ رب العالمین
العالمین نے فرمایا ان الذین هم من خشیت ربهم مشفقون، فرمایا کائنات دے لوگو او لوگ جڑے اپنے رب دے خوف تو ڈرن والے، انہاں دے دل اندر اللہ رب العالمین دا ڈر آن والا۔ ادھر جناب نماز چھوڑیے اے دے دل نو سکون نہیں آندا، اے دے جسم نو سکون نہیں آندا، یار میری نماز رہ گئی ہے میرا کی بنے گا، ادھر فجر رہ گئی ہے اے دے دل نو سکون نہیں آندا، میری فجر دی نماز رہ گئی ہے میرا کی بنے گا، ادھر زور دی نماز چھٹ گئی ہے اے دے دل دے اندر خیال آیا یار اگر اس ویلے دے اندر موت آ گئی میں رب نو جا کر کے کی جواب دیاں گا، میں تے نمازاں بھی کوئی نہیں پڑھیاں، میریاں تے نمازاں بھی فوت ہو گئیاں، میریاں تے نمازاں بھی ایسے طرح رہ گئیاں۔ جدو دل اندر اے بات آ جائے گی، جدو دل دے اندر ایک کھٹکا بجے گا میں فلاں کم کراں کتے اللہ ناراض نہ ہو جان، میں جناب اللہ دیا نافرمانیاں کراں کتے میرے تے اللہ ناراض نہ ہو جان، اگر اس حال اندر اوے میری موت آ گئی میں رب نو جا کر کے کی منہ دکھاواں گا، رب دے نال جا کر کے کی گلاں کراں گا۔ اے دے بارے میرے پیغمبر علیہ السلام نے فرمایا جدو تواڈے دل دے اندر اے بات آ جائے گی پھر تسی سمجھیا جے اسی مومن ہاں، اوے مومن دے دل دے اندر اے بات آندی ہے نمازاں چھٹ جان کسے عام بندے نو درد نہیں ہوئے گا، دنیا دے کسی عام بندے نو افسوس نہیں ہوئے گا چاہے ساریاں نمازاں چھٹ جان، لیکن جے دے دل اندر ایمان ہے جیڑا مسلمان ہے کلمہ گوئے کلمہ پڑھن والا ہے او دے دل اندر اسے وقت کھٹکا بجے گا اوے میری نماز رہ گئی ہے، میں نماز نہیں پڑھ سکیا، میرا ذکر اذکار کرنا رہ گیا، میرا قرآن پڑھنا رہ گیا، مسجد دے اندر آنا رہ گیا۔ فرمایا جدو ایک گل تواڈے ذہن اندر آ جائے دل دے اندر ایک کھٹکا بجے پھر تسی سمجھیا جے اسی مومن ہاں اسی اللہ والے ہاں، ساڈے دل دے اندر ایمان ہے۔ اے خود اپنے ایمان نو چیک کریا کر، تیرا سینہ بول کر کے دسے گا، تیرا دل بول کر کے دسے گا تو ایماندار ہے یا بے ایمان ہے، تیرا سینہ بول کر کے دسے گا۔ پھر جناب اپنی صلاح کرنی ہوئے گی جدو دل دے اندر آ جائے پھر یارو اس رب دے سامنے جان تو پہلے پھر اپنی صلاح کرنی ہوئے گی، اس رب دی عدالت دے اندر جان تو پہلے ایتے کسی بزرگ دے کولوں ایک بندے نے سوال کیتا بزرگو میں زندگی گزارے ہاں مینوں زندگی دے اندر کوئی میری ایسی وصیت کر جاؤ جیڑی میری زندگی دے اندر کم آ جائے، میں زندگی دے اندر اب اس وصیت دے اتے قائم رہاں۔ اے بزرگ اللہ والا سی، اے بابا اللہ والا سی، کہن لگیا ہوئے نوجوانا ایک وصیت دے اتے عمل کر لے، ایک وصیت دے اتے عمل کر لے، تیری ساری زندگی بہتر گزر جائے گی، ساری زندگی بہتر ہو جائے گی۔ فرمایا دل اندر ایک بات نو بٹھا لے، فرمایا کل قیامت دے دن اللہ دی عدالت دے اندر تیری کوئی بندہ شکایت کرن والا نہ ہوئے۔ صرف ایک گل ذہن دے اندر بٹھا لے کہ قیامت دے دن اللہ دی عدالت دے اندر جانا ہے، میری کوئی شکایت کوئی بندہ لگان والا نہ ہوئے۔ اگر میری کسی نے شکایت لا دیتی اللہ دی عدالت دے اندر، اللہ دی قسم ہے دنیا دی عدالتاں اے بری ہو جانے ہیں چھٹ جانے ہیں، اے بہتا ہوئے گا سالہ کو قید ہو جائے گی، انہ کی کچھ ہوئے گا، اے جناب سارا کچھ صحیح ہو جائے گا درست ہو جائے گا، لیکن اللہ دی عدالت ایک ایسی عدالت ہے جے دے اندر اگر کسی بندے نے شکایت لگا چھڑی اللہ اے او بندہ ہے دنیا اندر مینو تنگ کریا کردا، دنیا دے اندر مینو ناجائز حق نہ قتل کریا کردا، میرا خون بہایا، فرمایا پھر رب نو کی جواب دیو گے؟ رب پوچھن گے ہاں بندیا اے بندہ تیری شکایت کر رہا ہے دس کی حل کرنا ہے کی ہونا چاہیے؟ اوتے اللہ رب العالمین ذرے ذرے دا حساب لے کر کے بندیاں دے کولو بندیاں نو دین گے۔ اس واسطے کہنا دے لوگو اے زندگی دی مثال ایک برف دی طرح، برف دا بلاک اے بلاک ایستا ایستا اے پانی چھوڑ جائے گا ختم ہو جائے گا، جناب اے دا پانی ختم ہوندیاں ہوندیاں زمین اندر سک جائے گا۔ اے تیری زندگی دی بھی مثال اسی طرح اس برف دے بلاک دی طرح اسی آنے اے نوجوان بوڑھا جناب جوانی نو چڑھ گیا، ایتی عمر زیادہ ہو گئی ہے،
یہ بڑا ہو گیا سمجھدار ہو گیا اسی تے جناب اینو سمجھدار سمجھنے اے دنیا دے فیصلے کرن والا نانا کہنا دے لوگو سب تو بڑا بچہ اگر دی زندگی لمبی ہوندی ہے جیڑا پہلے دن پیدا ہونے والا عمرہ تے اس بچے دیاں بڑیاں لیکن اسی سمجھنے اے نوجوان دی عمر بڑی ہو گئی ہے نوجوان گبرو نوجوان بن گیا نا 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 اے جس طرح جوانی نو چڑھیا اے جس طرح بڑھاپے نو چڑھیا اے اپنی جناب موت دے انے دن گھٹا گیا انے گھنٹے گھٹا گیا اے اپنی موت دے انے سیکنڈ گھٹا گیا انے منٹ گھٹا گیا انے گھنٹے گھٹا گیا انے دن گھٹا گیا انے ہفتے گھٹا گیا انے سال مہینے اے دی زندگی دے اندر ختم ہوندے جا رہے ہیں اسی سمجھنے اسی بڑے ہو گئے ہیں اج زندگی بڑی پئی ہے اوے دی زندگی اندروں اے دن ختم ہو جا رہے ہیں اے تے بیچارہ اپنی موت دے قریب ہوندا جا رہا ہے اے تے اپنی موت ول ٹردا جا رہا ہے اس بندے نو پھر سوچنا چاہیے میں اللہ نو منا لواں میں اللہ نو بھی منایا ہے کہ نہیں منایا نانا کہنا دے لوگو کدے غور کریا کرو کلے بیٹھ کر کے سوچیا کر جس دنیا دی زندگی دے اندر میں زندگی گزاریا ہاں اس زندگی اندر میرا کون غم خار ہوئے گا میری زندگی دے اندر میں کوئی ایسا دوست بنایا ہے جڑا قیامت والے دن اللہ دی عدالت اندر میرا سفارشی بن جائے اللہ دی عدالت دے اندر میرے گناہاں نو بخشوان والا بن جائے نا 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 اوے اللہ دا پلہ پکڑیا کر اللہ نو راضی کریا کر اللہ نو یار بنایا کر یاریاں لگا تے اس کائنات دے رب دے نال لگا لے جے دے نال یاری لگی دنیا ساری مل جائے اس دی یاری کوئی توڑا نہیں سکے گا انہوں کوئی نقصان نہیں پہنچا سکے گا اللہ دے در دے ہوتے آیا کر اللہ نو آ کر کے کیا کر میرے کول اے باندے انبار اللہ تیری صفت ستار غفار اللہ بڑے بڑے گناہ لے کر کے آئے وہ اس دنیا اندر بڑے بڑے لوگ آئے لیکن اللہ دے در دے ہوتے آئے نے ایک باری آ کر کے کیا اللہ بڑیاں غلطیاں ہو گئیاں بڑے گناہ ہو گئے اللہ سانو معاف فرما دے فرمایا ایک باری انہوں نے آ کر کے کیا ہے اللہ رب العالمین نے انہوں دی ساری زندگی دے گناہاں نو معاف فرما کے رکھ جھڑیا میرے کول باندے انبار اللہ تیری صفت ستار غفار اللہ میرے کول بدیاں دے لکھاں خزانے تیرے کول بخشش دے لکھاں بہانے تیری ٹھاٹھا رحمت دیاں بدیاں نو دھووے میرے جے آسی کیوں بے آس ہووے تیری بارگاہ باجوں کدرے نہ ڈھوئی تیرے علاوہ اور کوئی چارہ نہیں میرا ایسے انداز اندر اللہ رب العالمین دے در دے ہوتے آیا کر پھر اللہ رب العالمین فرمان دینے آجا منگل جو کچھ چاہنا ہے تیرا رب ہاں کیوں شرمانا ہے اللہ خود آوازاں دے کر کے بلا رہے ہیں اوے گناہ گارو آ جاؤ میں رب دا در کھلا اوے بے روزگارو آ جاؤ میں رب دا در کھلا ایک باری میرے کو آ کر کے تے منگو آجا منگل جو کچھ چاہنا ہے تیرا رب ہاں کیوں شرمانا ہے بوئے غیران دے کیوں جانا ہے کہو لا الہ الا اللہ مینو ملنے نو لگدا کرایا نہیں میں کوئی دور محل بنایا نہیں ایک وضو کر کے رب دے در دے آؤ کوئی کرایہ نہیں لگے گا کوئی جناب ٹکٹ نہیں لینا پڑے گی فرمایا ایک جناب وضو کر کے میرے در دے آ جاؤ میرے ملنے نو لگدا کرایا نہیں میں کوئی دور محل بنایا نہیں چوکیدار بھی کوئی بٹھایا نہیں پڑھو لا الہ الا اللہ ایک میرے در دے آنا تیرا کم ہے اے دنیا دیا خرافات دے اندر اے دے اندر دل نہیں لگانا اے دنیا پتہ ہے بندے نو کس طرح مار دیئے اے دنیا دیا موج میلے اے دنیا دے پلاٹ اے کوٹھی محل بنگلے اے ذرا غور کریا جے اے بندے نو کس طرح دھوکے دے اندر لے کر کے جان گے روایت کیتا جاندہ ہے بیان کیتا جاندہ ہے سیانے لوگ سیانیاں گلاں کچھ بڑیاں سیانیاں گلاں کر گئے کہنے لگے دو میاں بیوی ایک دن اپنے گھر دے اندر بیٹھے نے بہت اچھا جناب
جناب روسٹ بنایا, مرغی بھن کر کے کھا رہے ہیں, بڑا سلام اچھا کھانا, بڑا بہترین مہنگا کھانا ہوٹل دے اندروں منگوایا, کھانا آ گیا, دونوں میاں بیوی کھا رہے ہیں. اینی دیر دے اندر کھاندیاں کھاندے ایک فقیر دروازے تے آیا. اس فقیر نے آ کر کے دروازہ کھٹکھٹایا, کہنے لگا گھر والےو میں بھوکا پیاسا ہاں, مینوں کھان واسطے کوئی چیز دیو. اے بندہ دوڑیا, دوڑ کر کے اے دے نال چھتر پولا ماریا, ڈنڈے مارے, مار کر کے بھگا دیتا. جدو ساڈا کھانا کھان دا ٹائم ہوندا ہے اودوں تو تینوں آن دے موقع ملدا منگن واسطے ادو ہی آنا ہے. اے جناب دھکے ٹھوٹے مار کر کے اس بندے نو مار کر کے اینے اپنے دروازے تو اینو رخصت کر چھڑیا. فقیر اللہ والا ہے, اور فقیر وہ لوگ نے جڑے کسی دا مقابلہ نہیں کر سکتے. انہاں دیاں شکایتاں تے اللہ دی عدالت دے اندر ہوندیاں نے. غریب بندہ ہے, وہ دی دنیا دے اندر کوئی نہیں سندا, وہ دی شکایت بھی اللہ دی عدالت دے اندر ہوندی ہے. اللہ دنیا دی زندگی دے اندر اللہ میری کو سنن والا نہیں ہے. اے غریباں دیاں باتاں, اے غریباں دیاں شکایتاں, میرے پیغمبر علیہ السلام نے فرمایا کہ نہ دے لوگو غریب دی بد دعا تم بچیا جے, امیر دی دولت دے کولوں نہ ڈریا جے. جناب غریب دی بد دعا دے کولوں ڈریا جے. جدوں غریب بندہ بد دعا کردا ہے فرمایا ڈائریکٹلی اللہ اس بندے دی دعا نو قبول کر لیندے نے. غریب بندہ, ماڑا بندہ, اچھا اے غریب بندہ ہے, اے ماڑا بندہ ہے, اے جناب اے تو جھڑکا سن کر کے, اے تو کٹ کر کے, مار کھا کر کے چلا گیا. اے نا جناب ایسے طرح زندگی گزر رہی ہے. زندگی گزر دیاں او جن فقیر نو جھڑکیا, جن فقیر نو اپنے دروازے تو رخصت کیتا, مار کر کے اینو فقیر نو جناب اپنے دروازے تو نکالیا. اللہ نے وقت ایسا بدلے, اے یاد رکھیا جے نہ بدا صدو کدی امیر رہے گا, نہ بندہ صدو کدی غریب رہے گا. اے حالات بدل دے رہن گے, کدے بندہ غریب ہے, کدے بندہ امیر ہے, کدے بندہ بیمار ہے, کدے بندہ صحت مند ہے. نہ بندہ صدو کدی بیمار رہے گا, نہ بندہ صدو کدی صحت مند رہے گا. اے تے جناب دن آنے تے جانے, کدے مندے دن تے کدے چنگے دن. اینا دی ہن زندگی گزر رہی ہے. زندگی گزر دیاں اس بندے نو بیماریاں آنیاں شروع ہو گئیاں. اے بندہ بیمار ہونا شروع ہو گیا. اینی بیماری آئی, اے لکھاں تے کروڑاں والا, اے فیکٹریاں والا, اے محل تے بنگلیاں والا, اے بیماری دے اندر پھنس گیا. اینی بیماری آ گئی حتیٰ کہ اپنی گاڑی بھی فروخت کر چھڑی, اپنا مکان بھی سیل کر چھڑیا, سارا بینک بیلنس ختم ہو گیا, سارا کچھ بیچ چھڑیا. ہن جناب اکیلا ہو کر کے بیٹھ گیا, آرام پھر بھی نہیں آ رہا. سارا اپنی صحت دے اوتے لگایا, اوے کی کرنا اس پیسے دا جڑا صحت دے اوتے اثر ہی نہ کرے. ہونے نہ جناب سارا پیسہ ختم کر کے ایسے طرح بیٹھ گیا, کلا ہو کر کے بیٹھ گیا. ایستا اے دے جناب رشتہ دار یار بیلی جڑے جناب پیسے دے دناں دے اندر اے دے کول آ کر کے بیٹھیا کر دے سن, جے دے نال واقفیت نہیں بھی ہوندی او بھی پیسے دے دن اندر کول آئے گا, میں بھی تیرا یار بیلی, میں بھی تیرا غم خار ہاں. اے سارے آ جان گے, بندے دے کول سب کچھ موجود ہوئے, رشتہ دار بیگانے اپنے اے سارے نال رل جان گے. لیکن جدوں ہی مصیبت والا وقت آئے گا سارے جدا ہو جان گے, موبائل کالاں چکنیاں چھڈ دین گے, ملنا چھڈ دین گے. اے جناب دوڑن گے, نسن گے, ساڈے کولوں منگ نہ لے, ساڈے کولوں جناب آ کر کے بیٹھ نہ جائے. ہن اس بندے دے کول اینی بیماری آ گئی, غربت آ گئی, حتیٰ کہ اے دی بیوی بھی طلاق لے کر کے چلی گئی. یہ کہنے لگی میں تیرے کول نہیں رہنا, تیرے کول کچھ بھی نہیں ہو رہا, تو بھی بیماریاں نے کھا لیا, میں ہن تیرے کول نہیں رہنا. یہ طلاق لے کر کے چلی گئی. طلاق لے کر کے جدوں چلی گئی ہے اینا جناب اپنے ماپیاں دے گھر دے اندر چلی گئی. اوتھے جا کر کے چند دن گزرے نے, اس عورت دا رشتہ آ گیا, ویاہ ہو گیا. تے ویاہ ہو کر کے وہ عورت اپنے گھر دے اندر چلی گئی. ایک بابا جیا بزرگ والی شخصیت والا بندہ, او دے نال اس عورت دا نکاح ہویا. اے نکاح لے کر کے جناب آ کر کے چلا گیا. ایسے طرح زندگی دے دن گزر رہے نے, ایسے طرح گزر دیاں اے میاں بیوی, اوہی بیوی تے اے بابا جے دے نالے دی شادی ہوئی ہے, ایسے طرح کٹھے بیٹھ کر کے کھانا کھا رہے نے. اوے سوچو دل دیاں تختیاں دے اوتے بات لے کر کے لے جا. ایسے طرح کٹھے بیٹھ کر کے کھانا کھائی جا رہے نے. ایسے طرح دروازہ کھٹ گیا, دروازے دے اوتے جا کر کے اے دی بیوی جا کر کے دیکھن لگی
کون بندہ ہے؟ انہیں جدوں جا کر کے جب دروازہ کھولیا وہی پہلا خامد ہے ایسے طرح دروازے دے ہوتے سائل بن کے آیا، فقیر بن کے آیا، منگتا بن کے آیا، کہنے لگا اللہ والیے مینوں کھان واسطے دے دیو، میں بھوکا تے پیاسا، میں بڑا سفر کر کے آ رہا، میں بھوکا تے پیاسا، مینوں کھان واسطے کوئی چیز دے دیو۔ جدوں اے دیاں نظراں اس بندے اتے گئیاں وہی پہلا خامد ہے اے بے ہوش ہو کر کے گر گئی ہے۔ اتنی دیر اندر ایدا اوپر دوسرا خامد آیا، اٹھ کر کے آیا، آ کر کے کھڑا ہو گیا، کھڑا ہو کر کے کہنے لگ گیا اوے فقیرہ کیوں پریشان ہے، کی سوچی جا رہے ہیں؟ میں وہی بندہ جنوں تو ایک وقت سی مینوں تکے مارے سن، میں تیرے دروازے تو تکے کھا کے واپس مڑ گیا، میرا معاملہ اللہ دے نال اے وہی تیری بیوی ہے، اللہ نے وقت چینج کیتے نے، تیرے کولوں طلاق لے کے اللہ نے تینوں اسے وقت دے اندر مبتلا کر کے اے تیری بیوی نو میری بیوی بنا چھڑی ہے۔ اے ہے حالات، اے ہے دنیا، اے دنیا بدل دی ہے، اے دنیا تے یقین نہیں کرنا، اے دے اتے بھروسہ نہیں کرنا، اے دنیا تے اگر بھروسہ کرو گے اے دنیا مار جائے گی، اے دنیا اس جگہ تے چھوڑے گی جتے بندے دا وہم و گمان بھی نہیں ہوندا۔ آؤ کہنا دے لوگو اس دنیا دے اتے مان نہیں کرنا، اے فقیر آ جان، اے منگتے آ جان، انہاں نوں معمولی نہ سمجھیا کر، کی پتہ اللہ نے تیری میری آزمائش واسطے بھیجے ہون، تیری میری انہاں دے ہتھاں دے نال آزمائش ہو جائے۔ میرے پیغمبر علیہ السلام نے فرمایا اگر منگتا آ جائے کچھ نہ کچھ دے دیا کرو، چاہے کوئی سڑی ہوئی کھری دے دیا کر، کوئی نہ کوئی کچھ دے دیا کر، اندے کول انہوں خالی نہ موڑیا کر، اودے کولوں دعا لے لیا کر، اودے جناب انہوں بھی دعا دے دیا کر۔ اے اللہ والے لوگ ہندے نے، کئی لوگ ایسے نے، کئی فقیر ایسے ضرورت مند ہے، اور اے جان کے غریب نہ بنے ہون، جان کے مجبور نہ بنے ہون، بندہ خود اندازہ کر لیندا ہے اگر کتے غریب دے ہوتے خرچ کر جاؤ گے، غریب دے ہوتے پیسہ لگا جاؤ گے، اے جناب اللہ دے ہاں کل قیامت والے دن اے غریب تیرے سفارشی بن جان گے، اے ضرورت مند اے تیرے سفارشی بن جان گے، تیریاں گواہیاں دین والے بن جان گے۔ حضرت عیسیٰ علیہ السلام ایک دن باہر نکلے، اللہ دی زمین دے اندر سیر کرن واسطے نکلے نے، انہاں دے نال ایک یہودیہ ملیا، حضرت عیسیٰ علیہ السلام کہنے لگے اوے یہودیہ آ سیر واسطے نکلنے آ سیر کرن واسطے جانے ہاں۔ حضرت عیسیٰ علیہ السلام دے نال اے یہودی مل گیا، دونے اکٹھے ہو گئے، حضرت عیسیٰ علیہ السلام دے کول ایک روٹی ہے، یہودی دے کول دو روٹیاں، ایسے ٹور پہ چلتے سفر دے اندر حضرت عیسیٰ علیہ السلام کہنے لگے ہاں بھائی یہودیہ اس درخت دے تھلے آرام کر لئیے، پھر چلیں گے، پھر سفر دا آغاز کریں گے۔ ایک کہنے لگا ٹھیک ہے، سفر دے بڑا لمبا کیتا ہے، آؤ بیٹھ جانے ہیں۔ حضرت عیسیٰ علیہ السلام نے نماز نیت لی، نماز پڑھی جا رہے ہیں، تو یہودی نو جدو پتہ چلیا نا کہ عیسیٰ علیہ السلام دے کول ایک روٹی ہے اور میرے کول دو روٹیاں، لہذا میں تے پھنس گیا، عیسیٰ میری روٹی کھا جائے گا۔ جدو دے دل اندر یہ خیال آیا، حضرت عیسیٰ علیہ السلام نے نماز پڑھنے واسطے کھڑے ہو گئے، یہودی نے جلدی روٹی نکال لی، ایک روٹی کھا گیا۔ حضرت عیسیٰ علیہ السلام نے نماز پڑھ لی، نماز پڑھ کر کے حضرت عیسیٰ علیہ السلام کہنے لگے آپ یہودیہ روٹی لے کر کے آجا، روٹی کھائیے۔ اے روٹیاں لے کر کے آ گیا، جدو روٹیاں کھولیاں گئیاں، حضرت عیسیٰ علیہ السلام نے دیکھیا روٹیاں دو سن لیکن روٹی ایک رہ گئی ہے۔ حضرت عیسیٰ علیہ السلام کہنے لگے اوہ یہودیہ روٹیاں دو سن، دوسری روٹی کدھر گئی؟ اے یہودی کہنے لگا اللہ دی قسم میرے کول تے ایک ہی روٹی سی، میرے کول ایک ہی روٹی سی، میرے کول دو روٹیاں نہیں سن۔ حضرت عیسیٰ علیہ السلام خاموش ہو گئے، روٹیاں کھا لیاں، سفر کرنا شروع کر دیتا۔ راستے دے اندر ایک اندھا ملیا، اکا تو نبی نہ ہے، اے دیاں اکھاں ختم ہو گئیاں۔ حضرت عیسیٰ علیہ السلام اینو ملے نے، اے دیاں اکھاں دے ہوتے ہاتھ پھیریا، اللہ نے دیاں اکھاں نو تندرست فرما دیتا۔ اے یہودی کہنے لگا واہ سبحان اللہ، اللہ دے بڑے بڑے معجزے نے، اللہ نے ایک بینے نو ایک نہ بینے نو بینا کر چھڑیا، دیکھن والا انسان بنا چھڑیا۔ حضرت عیسیٰ علیہ السلام کہنے لگے او یہودیہ ساریاں تعریفاں اس اللہ رب العالمین واسطے کہ جس رب نے اس اندھے نو اکھاں والا بنا
آیا یہودیا تینوں اس رب دی قسم ہے مینوں دس دوسری روٹی کتے ہے؟ اے یہودی کہنے لگا عیسیٰ اللہ دی قسم ہے میرے کول ایک ہی روٹی سی۔ پھر ٹر پے ٹردیاں راستے دے اندر ہرن آیا، ہرن حضرت عیسیٰ علیہ السلام نے ذبح کیتا، ذبح کر کے کھا کر کے پھر ایک ہڈی نو حکم دیتا قم باذن اللہ، اللہ دے حکم دے نال کھڑی ہو جا۔ اے ہڈی کھڑی ہو کر کے پورا ہرن بن گیا، اٹھ کر کے دوڑ کر کے چلا گیا۔ حضرت عیسیٰ علیہ السلام نو اے یہودی کہنے لگا واہ سبحان اللہ عیسیٰ، اے اللہ دے بڑے بڑے معجزے، اللہ دیاں بڑیاں بڑیاں قدرتاں۔ حضرت عیسیٰ علیہ السلام کہنے لگے یہودیا اے ساریاں تعریفاں رب واسطے جس رب نے سانو ہرن کھلایا، کھلان تو بعد ذبح کرن تو بعد پھر اٹھ کر کے چلا گیا، دس مینوں دوسری روٹی کتے ہے؟ یہودی پھر کہنے لگا عیسیٰ اللہ دی قسم ہے میرے کول تے روٹی ایک ہی سی، دو نہیں سن روٹیاں۔ ایسے طرح سفر کردے ہیں پھر اگے دریا آیا، دریا دے اندر حضرت عیسیٰ علیہ السلام نے ڈنڈا ماریا، پانی کھڑا ہو گیا۔ حضرت عیسیٰ علیہ السلام نے انہوں پکڑیا، وہ پانی دے اتے چلنا شروع کر دیتا، پانی دے اتے چلی جا رہے نے، دریا عبور کر لیا، کراس کر لیا۔ اے یہودی کہنے لگا واہ سبحان اللہ عیسیٰ اللہ دیاں بڑیاں قدرتاں، چل دے پانی اتوں اسی گزر کر کے دریا نو پار کر لیا۔ حضرت عیسیٰ علیہ السلام کہنے لگے یہودیا ساریاں تعریفاں اللہ واسطے، دس مینوں دوسری روٹی کتے ہے؟ اے کہنے لگا عیسیٰ اللہ دی قسم میرے کو روٹی ایک ہی سی۔ ایسے طرح حضرت عیسیٰ علیہ السلام چپ ہو گئے، خاموش ہو گئے، چل دے ایسے طرح سفر کرتے جا رہے ہیں۔ سفر کردیاں ایک ایسے مقام دے ہوتے آ گئے جتھے 3 سونے دے پتھر نے، 3 سونے دے پتھراں کول آ گئے۔ حضرت عیسیٰ علیہ السلام کہنے لگے اوے یہودیا یہ 3 سونے دے پتھر نے، ایک پتھر تیرا ہے، ایک پتھر میرا، ایک پتھر اس بندے دا جیڑا بندہ دوسری روٹی کھان والا۔ اے یہودی جلدی جلدی بولیا عیسیٰ اللہ دی قسم میں ہی روٹی کھا دی سی، او میں ہی روٹی کھان والا ہاں۔ حضرت عیسیٰ علیہ السلام دے دل دے اندر کھٹکا بجیا، اللہ دا ڈر پیدا ہویا۔ اللہ رب العالمین نو یاد کر کے آندے نے اے دنیا دانا دے نال دنیا اسی طرح کر دیے، اس دنیا دے کولوں بچ کر کے رہا جے۔ حضرت عیسیٰ علیہ السلام غصے اندر آ گئے، آ کر کے کہنے لگے اے میرا پتھر بھی تیرا، او بھی پتھر تیرا، اے تینے پتھر تیرے۔ حضرت عیسیٰ علیہ السلام انہوں چھوڑ کر کے چلے گئے، اگے دا سفر کر لیا، چلے گئے۔ اے جناب ہونے دے کول 3 پتھر نے، کلا بندہ اے ہے سونا دے کر کے کیڑا بندہ ہے جڑا بندے نو قتل نہیں کرے گا۔ اینی دیر اندر 3 بندے آ گئے، انہاں 3 بندیاں نے جدو دیکھا بندہ ایک ہے تے 3 پتھر سونے دے، انہاں نے انہاں نو آ کر کے پھر قتل کر چھڑیا، قتل کر کے انہوں سیڈ دے کیتا۔ انہوں نے 3 نے آپس دے اندر تقسیم کر لیا۔ ہون جناب انہاں اندروں مشورہ اے ہو گیا بھئی ایک بندہ جا کر کے ہوٹل دے اندروں جا کر کے کھانا لے کر کے آئے، ایک بندہ چلا گیا کھانا لین واسطے، ہون وہ جیڑا کھانا لے آن گیا او دے دل اندر اے آیا کہ کھانا میں لے آن چلا، کھانا کیڑا دوسرا دیکھے گا بندہ، میں زہر ملا دیاں اینو کھانا کھلا کر کے اے مر جان گے، اے 3 پتھر میرے ہو جان گے۔ اے جناب اے دے دل دے اندر فتور آیا، اے جناب ہوٹل دے ہوتے گیا، اینے زہر ملایا ہے، زہر ملا کر کے لے کر کے انہاں سونے دے پتھراں دے کول آ گیا۔ انہاں نے بھی سوچ لیا بھی جدوں روٹی واپس لے کر کے آئے گا انہوں قتل کر دواں گے تے اسی 1.5 پتھر کر لواں گے۔ دونوں دی 3 دی نیتاں دے اندر فتور ہے۔ انی دیر دے اندر جدوں وہ واپس مڑیا وہ کہنے لگا تسی کھانا کھا لو، میں کھانا نہیں کھانا۔ انی دیر دے اندر انہاں دونوں نے ایسے کہ اکیلے بندے نو پکڑیا، اینو پکڑ کر کے قتل کر چھڑیا۔ ایک قتل ہو گیا، انہاں نے آپس دے اندر پتھر تقسیم کر لے، 1.5 تیرا ہے تے 1.5 میرا۔ جدوں انہاں نے تقسیم کر لے کہنے لگے ہن کھانا کھا لئیے تسلی دے نال، ہاں سونا تے ساڈا ہی ہے اسی لے جاواں گے۔ انہاں نے جناب کھانا شروع کر چھڑیا، جویں کھانا کھائی جا رہے ہیں ایسے طرح سوندے جا رہے ہیں۔ کھانا کھا لیا تے اے بھی مر گئے۔ اے ہن 4 بندے تے 3 پتھر سونے دے، 4 بندے انہاں پتھراں دے کول مرے پئے نے۔ ادھر جناب حضرت عیسیٰ علیہ السلام کچھ دنوں دے بعد پھر واپس اسے راستے دے نال گزرے۔ حضرت عیسیٰ علیہ السلام نے اس جگہ دے اتے آ کر کے دیکھیا 3 سونے دے پتھر دنیا والے
اے دنیا دی چیز دنیا دے اندر پئی ہے، لیکن چار بندے انہاں دنیا دی وجہ تو اس سونے دی وجہ تو چار بندے قتل ہوئے پے نے۔ حضرت عیسیٰ علیہ السلام کہنے لگے دنیا والے ہو اے دنیا تے بھروسہ نہ کریا جے، دنیا داراں دے نال انجی کر دیئے، انہاں دنیا داراں تے بھروسہ نہ کریا جے۔ اللہ دی قسم ہے کئی ایسے بندے اپنے ہو کر کے ڈنگ مارن گے، دل دے اندر وس کر کے ڈنگ مارن گے، اپنا آپنو میرا میرا تیرا تیرا کہہ کر کے ڈنگ ایسا مارن گے جیڑا دنیا دے اندر پوری زندگی یاد رہے گا۔ حضرت عیسیٰ علیہ السلام کہنے لگے دنیا والیو اس دنیا تے اعتبار نہ کریا جے، اے دنیا داراں نال ایسے طرح ہی کر دی ہے، اور یہ دنیا دھوکے دا سامان ہے، بالکل ایسے طرح ہی ہو رہا ہے جیدہ جتھے دا لگ رہا ہے او اتھے لگا رہا ہے۔ اے پچھلے دن اندر نا میں ایک پمپ والی دکان دے اتھے چلا گیا، وہ جناب پرانے پمپ نا سیٹ کر کے چوڑیاں لگا کر کے سارا کچھ بالکل پرانے کسے کم دے نہیں، انہوں نے رنگ کر کے ویچ کر کے نواں اے جی سب تو اعلیٰ پمپ ہے، اے بہترین اصل کوالٹی دا ہے، لہذا دا ریٹ ہے 8,000 روپیہ۔ اوے لوگ دھوکہ کر رہے ہیں، مسلمانہ دے نال دھوکہ کیتی جا رہے ہیں، لیکن یاد رکھیا جے دھوکے باز بندہ دنیا اندر بھی برباد ہوئے گا، آخرت دے اندر بھی دا انجام برا ہوئے گا، جس انجام اندر اللہ انہوں جہنم دا ایندھن بنا دین گے۔ اس واسطے دنیا گزارو، دنیا دے مطابق عمل بھی کرو، اور اللہ رب العالمین مناؤ، اللہ دے سامنے جھک کر کے زندگی گزارو۔ دعا اللہ سن سے ایمان اندر اللہ عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ